السلام علیکم، میں تہاڈا اپنا پنجابی منڈا۔ تے اج نے ویزے آ گئے سر سعودی عرب نے، بہت اچھی کمپنی، بہت اچھا طبقہ تے بہت ہی اچھیاں تنخواہاں۔ تے سب توں پہلے ویڈیو شروع کرتا ہے، ساڈے چینل کی سبسکرائب کر کے لائک کرنا، شیئر کرنا۔ تے چلو شروع کرنے اج دی مزیدار ویڈیو۔ ہاں جی، ویزے چاہیدے نے، ویزے لے کے آ گیا تہاڈے واسطے سعودی عرب نے جی۔ بہت اچھی کمپنی، بہت اچھا شرکہ آ گیا جی، جس نے تنخواہاں وی چنگیاں نے، ٹھیک ہے، کوئی دو نمبری نہیں، کوئی دھوکا نہیں ہے، کوئی فریب نہیں ہے، ٹھیک ہے۔ تہاڈے واسطے ویزے لے کے آ گئے ہاں۔ تہانوں دسیا سی کہ ویزے دا کم شروع ہویا، ٹھیک ہے، ویزے آ رہے نے، بہت زیادہ تعداد وچ آ رہے نے۔ ٹھیک ہے، تے باہر نے ایجنٹاں کولوں بچو، دھوکے فراڈ کولوں بچو، ٹھیک ہے۔ تہاڈے شہر جہلم اندر، ٹھیک ہے، ویزے لے کے آ گئے ہاں۔ جہلم شہر نے ارد گرد نے جتنے وی علاقے نے، ٹھیک ہے، جس بھرا نے جانا ہووے، او ساڈے نال رابطہ کر سکنا۔ انشاءاللہ پراپر کم 100% گارنٹی نال کیتا جاسی، ٹھیک ہے۔ تے جیہڑے آ روز جیہڑا مہربانی کیتا کرو کہ روز جیہڑے آ نمبر دینے آ تے روز جیہڑا میسج کر سکدے، یار ویزے دی معلومات لینی جے، او ویزے دی معلومات اساں تہانوں ویڈیو چ ہی دے دیندے ہاں، ٹھیک ہے۔ جے جس لینا ہووے تے جیہڑا انٹرسٹنگ ہووے، او ساڈے نال رابطہ کیتا کرے۔ ایویں روز ڈیلی چسکیاں والا کم نہ کیتا کرو یار۔ اساں وی کم والے بندے ہاں، اساں کول ایڈا ٹائم نہیں ہوندا۔ ٹھیک ہے، جے ویزا لینا ہووے میری جان، رابطہ کیتا کرو۔ اساں ویزے دین ہی بیٹھے ہاں، ایویں اساں نہیں بیٹھے۔ ٹھیک ہے، بہت اچھی کمپنی، بہت اچھا شرکہ آ گیا سعودی عرب نال۔ ٹھیک ہے، تنخواہاں اچھیاں نے۔ ٹھیک ہے، کچھ لوگ کہندے نے کہ شرکے نے ویزے ہوندے نے تے 2 مہینے، 3 مہینے جی بند ہو جانا شرکہ، انج ہو گیا تے انج ہو گیا۔ ٹھیک ہے، ساڈے شرکے جیہڑے ویزے نے، ایہہ بالکل اس طرح دھوکے والا کم نہیں ہے کہ 2-3 مہینے بعد بند ہو جاسی، نہیں۔ ساڈے کامیاب ویزے نے، ٹھیک ہے، اگے وی اساں کتنے ورکر بھیج چکے ہاں۔ ٹھیک ہے، جس بھین بھرا نے جانا ہووے، ٹھیک ہے، او ساڈے نال رابطہ کرے، ٹھیک ہے، اپنے پیپر ڈاکومنٹ لے کے آ جاوے دفتر، تے انشاءاللہ اوہدا کیس جمع کرا، 2-2.5 مہینے چ او بندہ باہر ہوسی۔ ایہہ ساڈی 2-2.5 مہینے the process ہونا ہے، اس نے اندر اندر بندہ اپنی جگہ تے باہر پہنچ جانا، ٹھیک ہے۔ بقایا سعودی عرب نے ہور وی ویزے آئے نے اس ٹائم، پیکنگ نے، لیبر نے، بیکری نے، ہور وی کافی زیادہ ویزے آ چکے نے مارکیٹ نے وچ۔ تے اس توں بعد steel fixer, labour, electrician, welder, driver, اس طرح دے ویزے ساڈے کول اس ٹائم سعودی عرب نے پئے نے۔ جس بھراؤ جانا ہووے، جیہڑا انٹرسٹنگ ہووے، او رابطہ کر سکنا۔ انشاءاللہ اچھا پیکج دیاں گے، سستا پیکج، اچھا پیکج دیاں گے۔ اس نے کوئی دو نمبری نہیں، کوئی دھوکا نہیں، کوئی فراڈ نہیں ہوئے گا، ٹھیک ہے۔ اساں مارکیٹ وچ چلنا وا میرا بھرا، ٹھیک ہے، جس رابطہ کرنا ہے، جس لینا ہے ویزا، او رابطہ کرے۔ خاص کر چسکیاں والا بندہ بالکل رابطہ نہ کرے، مہربانی کرسو۔ ٹھیک ہے، چسکے لانے نے بھائی، مارکیٹ وچ ہور بندے بیٹھے ہن، انہاں نال چسکے لا لو، ساڈے کول ٹائم نہیں ہوندا، اساں کم کرنا ہوندا ہے۔ ٹھیک ہے، اساں کم کر کے اگلے بندے کی دینا ہوندا ہے۔ جس بندے، جس بھرا نے ویزا لینا ہے، او رابطہ کرے، معلومات لوے، ٹھیک ہے، معلومات دیاں گے، ویزا لوے۔ ٹھیک ہے، ساڈے ویزیاں چ کوئی دو نمبری نہیں ہے، کوئی فراڈ والا چکر نہیں ہے۔ ساڈے نمبر ویزے جیہڑے نا، کامیاب ویزے نے، کوئی انہاں مسئلہ پریشانی نہیں، کوئی کچھ نہیں ہے۔ ٹھیک ہے، تے سب توں زیادہ اس ویڈیو کی زیادہ سے زیادہ شیئر کرنا، تے ساڈے چینل کی زیادہ سبسکرائب کرنا۔ اللہ حافظ۔